سونے نبی صلی اللہ تعالی علیہ وسلم بے نمازی تے کنا ناراض ہوئے نے، آقا نامدار کنے رسے نے پنجابی لفظاں دے اندر، کنے ناراض ہوئے نے۔ میرے سونے نبی نے فرمایا اوے مسلمانوں، دونوں یہودی تے عیسائی ٹکر جاون انہاں نال سلام کر لیا جو، پر میری امت یہودیاں تے عیسائیاں نال سلام نہ کریا جو۔ میری امت یہودیاں تے عیسائیاں نال سلام نہ کریا جو۔ یار عرض کیتی یا رسول اللہ، تہاڈی امت دے او کہڑے لوگ نے جڑے یہودی تے عیسائی نے؟ میرے سونے نبی صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا میری امت یہودی تے عیسائی نے جڑی اذان دی آواز سنن، تکبیر دی آواز سنن، مسجد وچ نہ آون۔ مسجد وچ پتہ لگا اس فرمان کے مطابق چوکھے یہودی تے عیسائی بن گئے نے، مجھے گھٹ ہیں، مطلب کہ نمازی تھوڑے نے، بے نمازی چوکھے۔ ایک مطلب ہے کہ ڈرانا مقصود ہے، ہاں جی تنبیہ مقصود ہے، عبرت مقصود ہے، یہ نہیں کہ وہ یہودی بن گئے۔ سرکار نے ناراض ہو کے یہ لفظ بول دیتے ہیں کہ میری امت یہودی تے عیسائیوں نے جڑے اذان سنن تے مسجد وچ نماز واسطے اللہ دے بلے آؤ اور غور نال میری گلاں نوں سمجھا جاؤ۔ میرے سونے نبی صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا اس بندے نو خوشخبری دے جڑا رات دے ہنیریاں دے اندر کدے تہجد دے ویلے مسجد وچ تریقیاں دے اندر آوے، ہنیریاں وچ آوے، کدے سوتے نو رات نو ہنیری وچ نماز پڑھن واسطے آوے، کدے صبح ٹائم آوے۔ میرے آقا نے فرمایا اس بندے نو قیامت والے دن نور دی خوشخبری دے دیو۔ ہن آقا راضی ہو رہے ہیں، پیچھے ناراض ہوئے نے تو فرمایا یہودی تے عیسائی نے سلام نہ کرے، ہن خوش ہو رہے ہیں۔ آقا نے جدو ویکھیا ٹر کے آ رہا ہے، سونے نبی نے فرما دیتا انہوں نور دی خوشخبری دیو، یہ تہجد ویلے بھی ٹر کے آتا ہے تو رات دی شب بھی ٹر کے آ جاتا ہے۔ اور کرنا ہے مسلمان، گلاں بتھیریاں نے پر میں مختصر کر لگا۔ ہن ویکھو بے نمازی بندہ ایک گھر وچ ہووے، ایک پنڈ وچ ہووے، کنا اثر پہ جاندا ہے۔ وہ اللہ دے بندیاں میرے سونے نبی صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا، آقا نے فرمایا جڑا بندہ 5 وقت نماز پڑھتا ہے اس دا ثواب، اس دی برکت پڑوس دے 70 بندیاں کول پہنچ دی ہے۔ نالے میرے نبی نے فرمایا اس دی نیکی نماز پڑھن والی آدم علیہ السلام تک جاندی ہے۔ یا رسول اللہ کس طرح جاندی ہے؟ آقا نے فرمایا جدو نماز پڑھدا اتحیات وچ بیٹھ جاندا ہے، تشہد پڑھن لگ پیندا ہے، آقا نے فرمایا لفظ بولدا ہے السلام علینا وعلی عباد اللہ الصالحین۔ نماز وچ لفظ بولدا ہے تشہد دے وقت اتحیات دے وقت، ہاں جی ساڈے اوتے سلام ہوے اور اللہ تعالی دے نیک بندیاں اوتے سلام ہوے۔ سلام میرے تک نہیں، تیرے تک نہیں، ہر اس نیک بندے تک پہنچدا سیدنا آدم علیہ السلام دے دور تک پہنچ جاندا ہے۔ تے پھر جب بندہ ایک بے نمازی ہوندا ہے، میرے آقا نامدار اشارہ فرما رہے نے، فرمایا اس دا اثر 70 پڑوسیاں دے جاندا ہے، گوانیاں تے بھی نحوست پیندی ہے، چلدا اثر جڑا ہے ہاں جی کابیل تک پہنچ جاندا ہے۔ کندے تک؟ کابیل، میں تے کہاں گا اس تو بھی اگے گزر جاندا۔ اللہ دے بندے نحوست ہے انہاں دی جڑے نماز دا دھیان نہیں کرتے، نماز دا خیال نہیں کرتے، وہ اللہ دے بندیاں ساڈے نال تے اے اٹھ سیاںا ہے جڑا ناراض ہو کے آقا دی بارگاہ وچ آیا کھڑا ہے۔ ہاں جی صدقے جاواں حضرت عقیل علی پاک دے بھائی، میرے نبی دے چچے دے بیٹے، او راوی نے اس روایت دے اگر میں سونے نبی صلی اللہ تعالی علیہ وسلم دے نال جا رہا سا، ایک اٹھ دوڑدا آیا
الامان الامان، اے اللہ دے نبی مینو امانت دے دے وہ میری حفاظت کرو، میری مدد کرو۔ میرا آقا نامدار دے کول اٹھا جاندا ہے، آتے امان منگدا ہے۔ یہ منگدا ہے، حفاظت منگدا ہے، مدد منگدا ہے، سادے لفظاں دے اندر کہ میری مدد کرو، حفاظت کرو۔ میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم نے ویکھیا اس اٹھ تو تھوڑی دیر بعد مالک اٹھدا آ رہا دوڑدا، ہاتھ دے اندر ننگی تلوار پھڑی ہوئی ہے، آدھے کہہ لگا میں اٹھ نو ذبح کرنا ہے۔ میرے سونے نبی نے پوچھا کیوں ذبح کرنا چاہنا ہے کہ نہ قصور کی ہے؟ اے اللہ دے سچے حبیب میں بھاری رقم نال چوکے پیسے نالے نو خریدا ہے، اے میری فرما برداری نہیں کردا، نا فرمانی کردا ہے۔ میرے سونے نبی نے اٹھ کول پوچھا اے اٹھا تو اس دی کیوں نا فرمانی کرنا ہے، ان دے آگے کیوں نہیں لگنا ہے؟ یا رسول اللہ میں ہور کسے وجہ تو ان دی نا فرمانی نہیں کردا، ان دے اندر ایک برا عمل ہے، ایک بھڑی عادت ہے، اس وجہ تو میں اس دا نام فرمان بن گیا ہاں۔ ان بھڑی عادت ہے کیڑی؟ اے اللہ دے سچے رسولہ جس محلے دے اندر رہندا ہے نا، عید ان دے رشتہ دار عشاء دی نماز جان بوجھ تے جماعت تو لیٹ چا کردے نے یا پڑھدے ہی نہیں نے، یا پڑھدے ہی۔ اے اللہ دے سچے رسول میں تا ناراض ہوں، اینو کہو 5 وقت نمازی بن جاوے، جو آکھے گا وہ کراں گا، ہاں جی جو میرے حکم دے گا میں منا گا۔ انہیں وعدہ کیتا میرے سونے نبی دے نال میں 5 وقت نماز پوری ادا کراں گا۔ سونے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جاؤ ہن اٹھ بھی تیری فرما برداری کرے گا۔